فرمایا میں غوث پاک نو ویکھے آوے کعبے شریف دا غلاف پھڑ کے کھلوتا سی عبدالقادر جیلانی سرکار دی گل لئی آپ شیخ سادی فرماؤ دے نے کعبے دا غلاف پھڑی کھڑے نے اللہ دی بار گاوے چرد کر دے نے مولا جے میں نو بخشنا نہیں ہوں قیامت والے دہاڑ میں نو نبی نہ کر اٹھاویں تیری مخلوق دے اندر شرم سار نہ ہو جاواں اے اس پیر دی گل پیا کرنا جڑا زمانے دے اندر ولی بناندا جے جنہ دے بارے آرے پھر کھڑی فرماؤندے نے آل اولاد تیری دا منگتا تے میں کنگال دیانی اللہ مبارک تمام دوست تشریف تشریف